والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب رب العالمين. الحمد لله رب العالمين. العاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ایک بار پھر آواز بلند پڑھو. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا نور اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا محبوب اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. دوستان درود پاک پڑھنا کہتے سمجھن لگ پہنے کہ پتہ نہیں کتنا پوکھا ہوگا. امام غزالی نے کشف القلوب کے اندر بڑی ہی پیاری حدیث مبارکہ نقل فرمائی درود پاک دے بارے. آپ فرماتے ہیں کہ اللہ رب العالمین نے ایک ایسا فرشتہ پیدا فرمایا کہ جس کا سر عرش کا آپ سبحان اللہ. خدا دی شان میں کہ رب نے ایسا فرشتہ پیدا کرا کہ رب نے ایک ایسا فرشتہ پیدا فرمایا جس کا سر آسمان تک کے عرشاں تک کے زمین اس دے تحت الثری تک اس دے پیر نے. اور فرمایا کہ ایک پر مشرق تک دوسرا مغرب تک. ہم کا کام کی ہوندہ ہے جس ویلے کوئی بندہ درود پڑھتا ہے. امام غزالی لکھتے نے فرمایا کہ وہ فرشتہ بحرہ نور دے اندر ہوتا لگانا ہے. پانی وچوں نور دا جڑا پانی ہوندے وچ ہوتا لگا کے باہر نکلتا ہے تے اپنے پرانوں چھنڈتا ہے جن دے مشرق تو لے کے مغرب تک پار ہون. تے جس لئے پانی چھنڈتا ہوئے گا کتنے کو قطرے زمین تے ڈگدے ہوں گے. امام غزالی نے لکھیا فرمایا جس ویلے ایک ایک قطرہ زمین تے ڈگدا ہے اللہ اس ایک ایک قطرے تو ایک ایک فرشتہ پیدا فرما دیتا ہے. رب تعالیٰ ایک ایک قطرے تو ایک ایک فرشتہ پیدا فرما دیتا ہے. انہوں دا کام کی جڑے فرشتے ان پیدا ہوئے نے جڑے قطریاں تو ڈگے نے تے پیدا ہوئے نے. فرمایا کہ جڑا درود پڑھتا ہے اس درود پڑھن والے دے واسطے ایک قیامت تک اس دے واسطے بخشش اور مغفرتیاں دعاواں کرتے رہ جاتے ہیں. پتہ نہیں کی ہو جائے گا اس پر ایک پڑھو گا اچھی ساری انج پڑھنا درود پاک کے گناہگار اسی اس پنڈ دے اس گلی دے وچ درود پاک پڑھنے ہیں. کریم آقا سادہ روزہ مبارک دے اندر درود پہ سننے بلند آواز نال پڑھو. الصلاۃ والسلام آمینہ دے کر آمن والا
بڑی سبحان اللہ منزل اتے اٹھڑی ماری پہنچ کے بولی سی میرا پار میرا پار اٹھامن والا میرا پار اٹھامن والا سب تو سونا آمینہ دے کر آمن والا سب تو سونا چنگیانوں تے ہر کوئی بیلی کہندا آپ کو سبحان اللہ چنگیانوں تے ہر کوئی اپنا بیلی کہندا پر گل لاون والا سب تو سونا آمینہ دے کر آمن والا سب تو سونا آپ کو ایک بڑی سبحان اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود پاک صاحب الاولاد و دعات چہرے والے علم نشرہ دے سینے والے یاسین دے سیرے والے محبوب کبریا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے درود سلام دا نظرانہ پیش کرن تو بعد واجب الاحترام نظر کا دوست و بھائیو آج دی اس محفل دی صدارت حضرت علامہ مولانا مفتی قاری عبدالغفور قادری صاحب امام و خطیب اس پنڈ دے اور مشکورہ جناب حضرت علامہ مولانا قاری غلام محی الدین نوری صاحب تمام میرے رشتہ داران آئے نے پنڈ دے آئے نے تمام ویلکم کرنے ہیں اور اللہ رب العالمین تمام دا یہ آنا جانا قبول و منظور فرمائے اور دوستو ویکھو نا یہ محفل کوئی عام محفل نہیں اس محفل کے اندر بیٹھن والا بھی عام ہی ہوئے کیونکہ خاص ہی محفل ہے رب اس کو بھی خاص بنا دیتا خاص بنا دیتا اور اس محفل کے اندر بیٹھنے کے کوئی معمول اور طریقہ ہوتا ہے امام شیخ سعدی دی ایک گل بڑی میں بھی پسند ہے تسی بھی سنو گے پسند آئے گی کہ آپ نہ بڑے مہمان نواز ہیں یہ نوجوانوں نے ذرا نہ میں ایک گزارش کروں گا توجہ صرف ایک منٹ دی کرے جائے کہ بڑے مہمان نواز ہیں تے قرضہ لے لے کے یہ مہمانہ دی مہمان نوازی کرتے ہیں تے چند سال اس طریقے نظام چلیا تے سارے قرضے دار جڑے علاقے دے سن اکٹھے ہو کے آ گئے جس ویلے آئے نہ کہنے لگے کہ شیخ سعدی دے ساڈا قرضہ میں کہا جی میں جو کوئی انتظام ہویا تے ٹھیک ہے پر آپ وچو ٹینشن ہے کہ قرضہ تے انہاں دا دینا ہے آئے نے مہمان بن کے انہاں نوں کھوایا کچھ نہیں کھوایا کچھ نہیں توجہ کرے رہے کیونکہ جڑی شروع بھی ایک دو گلاں ہوندیاں نے سمجھ آ جان تے ساری تقریر ہی بلے بلے میں کھوایا نہیں تانوں کر ٹینشن نہیں قرضے دی مینوں ٹینشن نہیں تانوں کھوایا کچھ نہیں تسی میرے مہمان بن کے آئے ہو تے او ایک بچہ نا مرمنڈا جڑا بچے چھوٹے چھوٹے ویکھے ہونا اساں دے اندر وہ گلی دے اندر ویچدا آیا
کہ مرونڈا لے لو مرونڈا لے لو. ادھروں بچہ آ گیا امام شیخ سادی نے ٹھل لیا. کہڑے ویلے ٹھلے آنا فرمایا کہ بچہ کنا کوئی آ جی دیکھو حضور اتنا. فرمایا کہ لگتا ہے مہمانہ دی مہمان نوازی ہو جائے گی. بچہ بھی خوش ہو گیا. انہیں آکھیا کہ اتنے مہمان نے اے مرونڈا کھا لیں گے میری بھی ذرا آج دی ٹائم ٹائم میں ویلا ہو جاؤں گا گھر چلا جاؤں گا ٹائم ٹائم تیاری لگ جائے گی. بچے نے جناب سارے مہمانوں کو مرونڈا دیتا. مرونڈا جس ویلے مہمانوں نے کھا لیا شیخ سادی نو بچہ کہنے لگیا کہ حضور پیسے. آپ نے مسکرا کے فرمایا اے بھی پیسے لین آئے نے تو بھی انہاں دے نال ہی پے جا. مسکرا کے آکھو سبحان اللہ. نتیجہ آگئی ہے گل دا ذرا ایک گل مسکراہٹ تے آگئی ہے نتیجہ آگئی ہے. فرمایا کہ جس ویلے بچہ بیٹھا نا تے بچے نے رو کے آکھیا شیخ سادی میں تے یتیم ہاں میں یتیم ہاں سر تے باپ دا سایہ کوئی نہیں. میری چھوٹیاں چھوٹیاں بہناں نے گھر دے اندر میری ماں انتظار پہ کر دیے کہ کس ویلے میرا پتر کوئی چیز لے کے آئے گا کوئی روپیہ پیسہ تھیلا لے کے آئے گا اس دا ساڈا راشن اجدا بن جائے گا. فرماتے نے کہ جس ویلے اس بچے دی آنکھ دے وچوں آنسو آیا نا شیخ سادی دا ایک منن والا 400 دینار لے کے تحفے وچ آ گیا. تحفے وچ آ گیا. سارے قرضے داراں دا قرضہ بھی دے دیتا. جڑے ویلے قرضہ دیتا بچے نو مرونڈے دی قیمت بھی دیتی. فرمایا تو یتیم اے لے دگنا لے لے. ایک کوئی بے تکلف جا مرید کول کھلا سی. انہیں کہ حضور اتنی دیر ہوگی اتنے سال ہو گئے نے قرضے دار آندے نے مڑ جاندے نے ہن سنیا جے دل دیاں تختیاں تے ایک گل لکھ لیا جے ایک قدمی اے ذرا توجہ کریا جے. کل اگر سمجھ آ گئی کل جناب میری کل بھی مل پہ جائے گا. پوچھیا حضور اے اتنی دیر ہو گئی ہے قرضے دارانو اے قرضے لین واسطے آندے نے مڑ جاندے نے. آپ نے فرمایا کہ انہاں وچ رون والا کوئی نہیں سی انہاں وچ رون والا کوئی نہیں سی انہاں وچ رون والا کوئی نہیں سی. رونیا ایک کام سارے نہیں بن گیا. کام سارے دا بن گئے. محفل بیٹھے ہیں سجا کے رون والا ایک بھی ہوئے گا کام سارے دا بن جائے. میں اپنی تقریر کے بغیر امیر تو شروع کرنا حضرت علامہ مولانا غلام محی الدین نوری صاحب نے چھڈیا کوشش کرنا کہ وہ تو ہی شروع کرنا کہ رب نے فرمایا برفان علی کا ذکر. ایک گل پہلے تو سنائیے تاکہ توجہ میرے پاس ہو جائے. اللہ نے فرمایا سونیا سی تیرے ذکر نو بلند کر دیتا. مفسرین کرام نے فرمایا کہ سرکار دا ذکر بلند سی بلند ہے بلند رہے گا. اللہ فرما رہا ہے محبوب میں تیرے ذکر نو بلند کر دیتا. ہن سوال ہے کہ رب دی کوئی حد ماپ سکتا ہے؟ بولو کا سوال نہیں. رب ہر جگہ تے موجود ہے. رب کائنات دی ہر چیز ویکھن والا. رب دی شان لا محدود ہے. رب نو بندہ اس نو ماپ نہیں سکتا. ہن بغیر اے تشبیہ تو مثال دین لگا میرے ہاتھ وچ موبائل ہے میں اتنا بلند کر سکنا اس اتے بلند نہیں کر سکتا. میرے ہاتھ وچ موبائل ہے میں اتنا بلند کر سکتا پر رب فرما رہا ہے محبوب اسا تیرے ذکر نو بلند کر دیتا. دوستو پتہ یہ لگیا رب دی حد کوئی نہیں ذکر مصطفیٰ دی کوئی حد نہیں. آؤ بلیو سرکار دی پاک بارگاہ دے اندر جبریل علیہ السلام آئے نے. چت بن کے کھڑے نے ہاتھ بن کے کھڑے نے. سرکار نے مسکرا کے فرمایا جبریل اے جبریل دس کی ویکھے آئی. جبریل علیہ السلام عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حضرت آدم علیہ السلام نو ویکھے آئے. حضرت شیس علیہ السلام نو ویکھے آئے. حضرت
अलैहिस्सलातु वस्सलाम नूं वेखिया हजरत मूसा कलीमुल्लाह नूं भी वेखिया हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा अग भी अंदर भी जाना वेखिया सरकार दी पाक बारगाह दे अंदर जिबरील खड़े ने अर्ज करते ने सोनिया मैं यूसुफ दा हुस्न भी वेखिया याकूब दी ए इश्क भी वेखिया अय्यूब दा सबर भी वेखिया जिबरील अलैहिस्सलातु वस्सलाम अर्ज करते ने सोनिया मैं मशरिक तू लेके मगरिब तक शमाल तू लेके जुनूब तक सरकार ने फरमाया दस फिर साढ़े सरकार ने फरमाया दस फिर साढ़े बारे की ख्याल जिबरील अलैहिस्सलातु वस्सलाम अर्ज करते हैं सोने मशरिक तू लेके मगरिब तक शमाल तू लेके जुनूब तक मैं कायनात का जर्रा जर्रा देखे सोने ना कोई तेरे वर्गा दुनिया पे आया है ना कयामत तक कोई तेरे वर्गा आया है तो शाहे खूबा तू जाने जाना है चेहरा किताब तेरा तू शाहे खूबा तू खड़े करो हाँ सारे जने जेड़े थक गए आखो सुभान अल्लाह ते मोहब्बत नाल पढ़ोगे ना सारे खुदा नू रसूल नू हाज़िर नाज़िर जान के पढ़ोगे ना वादा कर दे जे सौखी जी यार ना ते पढ़ सुनन दा ते सवाब है नाल पढ़न दा भी सवाब मिल जाएगा मिल के के तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा किताब तेरा ना बन सकी है ना बन सकेगा मिसाल तेरी जवाब तेरा तू तू जाने जाना है चेहरा किताब तेरा सरकार दी पाक बारगाह दे अंदर एक बीबी आई है बच्चा लेके बीबी आई है आके करती है सोने इस बच्चे दे जिस्म ते कोढ़ दी बीमारी है करम फरमा दियो या रसूलुल्लाह करम फरमाओ सरकार ने अपना लुआब कट के बच्चे दे जिस्म ते लाया है जिस्म ते लुआब सरकार ने लगे अल्लाह ने बच्चे दे जिस्म तू सारी बीमारियां दूर फरमा सुभान अल्लाह माशाअल्लाह हुन ते पढ़ो ना तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा किताब तेरा
सुभान अल्लाह। इधर आना, ये मोहब्बत नाल आखो सुभान अल्लाह। नबी दी शान है, नबी दी शान सुने उम्मती चुप रह जाए, फिर वो किस्मत की गल है ना, फिर भी चुप रह जाए। बंदा बोले चौका दे अंदर गलियां दे अंदर ये जड़ा बड़ियां बड़ियां गल्लां करे, जुबान उस वट के कुत्तियां अगे ना सुट देवे बंदा, जिहड़ी चौका दे अंदर बोले ते जिक्र खुदा विच ना बोले। करया को सुभान अल्लाह उच्चे सारे। अच्छा, सरकार ने जिस वेले लाया ना लुआब, लुआब लग्या बच्चे दे जिस्म नाल, अल्लाह ने बीमारियां दूर कर दित्तियां। बीमारियां दूर होइयां, फिर उस बच्चे दे जिस्म तो विचों एक ऐसी खुशबू आनी शुरू हो गई, कायनात के अंदर ऐसी कोई खुशबू ही नहीं सी। आंखों उच्ची सारे सुभान अल्लाह। बच्चा होया जवान, उसदियां होइयां दो शादियां, तवज्जो है ना। हाँ, दो शादियां होइयां, खामद ने रात को घर आना, घर दे विचों खुशबूआं आनियां शुरू। सवेरे नहा धो के उसने कपड़े बदलते काम ते जाना, खुशबूआं खत्म। एवें कोई साल गुजरे ना ते बीवियां दोवें ये सारे जोड़ के बह गईयां। ने आख्या कि खामद साडा पता नहीं केड़ी खुशबू लांदा, सरकार दे लुआब दी खुशबू है बेलियो, केड़ी खुशबू लांदा कि जांदा है ते कम खत्म, जनाब आंदा है ते खुशबूआं शुरू। उन्होंने ज़हन दे अंदर आख्या कि हुण क्यों ना होवे बाजार दे अंदर असीं भी जाइए खुशबू लिया के, असीं भी अज आखांगे कि असीं भी बड़ी आला किस्म की खुशबू लैके आए हैं। हुण जेड़े वेले दोवें बीबियां गईयां ने जाके अतार नूं कहदियां ने, ऐ अतार आला खुशबू दे जेड़ी तेरे कोलों सब तू मांगी खुशबू, एक नंबर खुशबू देनी जनाब। ए बीबियां ने जनाब जाके आके अतार नूं, अतार ने खुशबू फेल हो गई। उन्हें आखा ना ना ये नहीं लेनी खुशबू, फरमाया दूसरी दे, दूसरी वेखी कोई नहीं पसंद आई, ये सारी दुकान वेखी, एक ऐसी खुशबू हाथ दे अंदर आई जिहड़ी जनाब सारी दुकान विचों आला सी, चंगी सी। ये खुशबू लेके आईयां ने, जिस वेले घर दे अंदर आईयां, खामदियां दा टाइम होया, घर नूं धोते जनाब साफ कीता, नुकरां दे अंदर आके खुशबू लाई, ये जनाब कपड़े नूं खुशबू लगा दी, वो खुशबू जनाब मुअत्तर कर दिता करना। जिस वेले खामद ने घर के अंदर पैर रखे, ये दुनिया की खुशबू खत्म हो गई, सरकार के नवाब की खुशबू आना शुरू। हुण तो मेरा ख्याल है पढ़ोगे तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा किताब तेरा, तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा, सलामत रखियो नौजवानों, किताब तेरा, तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा, किताब तेरा। राह भी उन्हीं की है, कौसर भी उन्हीं की है, जन्नत भी उन्हीं की है, कौसर भी उन्हीं की है। सच पूछो तो अल्लाह की रहमत भी उन्हीं की है। ऐ दोनों जहां यारा, जागीर मोहम्मद की ना बन सकी है, ना बन सकेगा मिसाल तेरी, जवाब तेरा, तू शाहे खूबा तू जाने जाना है चेहरा, उम्मुल किताब
آکو سبحان اللہ سبحان اللہ 2 منٹ دی صرف ایک سرکار دی حدیث مبارک ہے جس میں سرکار دا سیابی گھر کے اندر پیر رکھیا دنیا دی خوشبوواں ختم سرکار نے جڑا دعا بلایا اسی خوشبو آنا شروع سبحان اللہ آخری گل حضرت قتادہ رضی اللہ تعالی آپ دی غزوہ یہود دی گل لمبی ہے ذرا مختصر کراں کہ کی ہویا کفر دے نال جنگ کے تے آپ دی اکھ دا آنا باہر آ گیا جلے اکھ دا آنا باہر آیا تلی تے رکھیا سرکار دی پاک بارگاہ دے سیابی سی نا عقیدہ سی پکا عقیدہ سی کہ سرکار دے اس مشکل دا حل سرکار کو مل سکتا ہے سرکار دی پاک بارگاہ دے اندر آ کے عرض کرنا کھولے بوہے دیکھ کے تیرے دوارے آگے کھولے بوہے دیکھ کے تیرے فرمایا ایک ہے کہ نہیں اپنی طرف چھوٹی جی گل کرنا سرکار نے فرمایا ہو کہ ایک ہے نہیں یا رسول اللہ تھوڑی مکھ تواڈا ہوئے تے ایک اکھ ہوئے سرکار پتہ نہیں کتھے بولنا ہے یا رسول اللہ ایک اکھ کی تے لکھاں کروڑا اکھ بھی ہو تیرا تواڈا ہون اکھاں تھوڑیاں نہیں یا رسول اللہ عطا کرو سرکار نے فرمایا 10 اکھ لینی کہ جنت لینی میرا موبائل ہے دوسرا بھی ہوئے میں بھائی نو آتا بھی اے موبائل لینا میں مالک ہوا تو اے موبائل لینا کہ اے موبائل لینا سرکار مالک نے نا ہر چیز دے سرکار نے تاں ہی فرمایا ہوئے گا اکھ لینی ہے کہ جنت لینی ہے جڑے خاموش نے اللہ تہاڈی سلامت رکھے زبان نو اچھی ساری آکھو سبحان اللہ یا رسول اللہ اکھ میں منگیے جنت تسی عطا فرما دیو اے جناب سیابی حضرت قتادہ نے جناب اکھیا چکیتی یا رسول اللہ اکھ میں منگیے جنت تسی عطا فرما دیو سرکار نے فرمایا انجلے آکھ سرکار نے لواب کٹا لواب اللہ کے اکھ تے لایا فرمایا قتادہ تیری مرضی نال دے دیتی ہے جنت رب دی مرضی نال عطا کر دیتی حضرت قتادہ اکھ بھی لے کے جنت بھی لے کے ہن جا رہے ہیں کی آکھدے جاندے ہون کے صدا وسدا روے تیرا محفل کے بیڑے دوست آئے نے تمام دانا جانا قبول و منظور فرمائے کوئی الفاظ سرکار نشان نے خلاف زبان تو نکلے ہوں اللہ پاک اسی معافی عطا فرمائے بیڑے کو سنیا سنایا اندتی عمل کرنے کی توفیق عطا فرمائے وہاں کی دعوت الحمدللہ رب العالمین سلام واسف علیہ وسلم